میں جڑے شاعر کو سنن لگا زوردار تاڑے نال استقبال کرو سو انشاءاللہ تمہاری سوچ دے مطابق کو پورا ہوتا سے تشریف کرنا سے جناب ارشد اجمل صاحب سعید ارشد اجمل صاحب سرائکی ادب کا خوبصورت لکھا رہی جمن شاہد دھرتی دا بہت نواب لکھا رہی انشاءاللہ تو کو معزوز کرے سے بسم اللہ جناب معزز شعراء کرام جملہ حباب السلام علیکم غربت دے ویلنے کر چھوڑی رول گائیں دی عید مکانی غربت دے ویلنے کر چھوڑی رول گائیں دی عید مکانی رہی ٹکی پیو دے کھیسے تے بالاں دی دید نمانی ہر دورج اجمل تھیندا آئے اے کائنی کوڑ کہانی کہیں گھر کتے دودھ پینن کہیں گھر نہیں لبدا پانی حق سچ دی خاطر ہر ویلے ہر نال بغاوت فرضے حق سچ دی خاطر ہر ویلے ہر نال بغاوت فرضے کر سینہ تان کے حاکم کو دس گال بغاوت فرضے آج ارشد اجمل واضح کر کیڑے حال بغاوت فرضے تھیوے روٹی بدلے عزت جے پامال بغاوت فرضے انسان تبندے انس کنو جے انس نہیں انسان کی ہاں کر تسبیح روز مسیطہ مال تیرا کہیں دے ہے احسان کی ہاں تیری جان نہ کہیں دے کام آوے تیرے کیتے جان جہان کی ہاں ونجے بھوک تو مر ہمسایا جے تیرا اجمل دین ایمان کی ہاں مہربانی جی میں حق کے جاگتے جیون دا اوہ جی لکھ لیجے تاں چاسے ساتھ اپنی ذات دا ہر فائدہ کہیں کان جیویجے تاں چاسے جڑا بعد مرن دے کام آوے او عمل کریجے تاں چاسے بندہ مرے مرن دے بعد اجمل پہ قبر چلیجے تاں چاسے مہربانی تساں بے شک اپنی نسلان دے سلطان بنو انسان بنو تساں بے شک اپنی نسلان دے سلطان بنو انسان بنو رکھو رشتہ قائم محبت دی پہچان بنو انسان بنو دیو درس حقیقت ہر ویلے اگوان بنو انسان بنو نہ ارشد اجمل بھوئتے بائے رحمان بنو انسان بنو پہچان انسان دی پیسہ نہیں کردار سنیاپو ہو دن پہچان انسان دی پیسہ نہیں کردار سنیاپو ہو دن ہر حالت ہولے بارے دے آمیار سنیاپو ہو دن کئی ارشد اجمل فطرت دے شاہکار سنیاپو ہو دن بندے عزت دار سنیاتے کر مردار سنیاپو ہو دن مہربانی جداں آخری بند جداں عید دا چڑیا چاند سانوال تیرے راہ دو دید کھڑی رہی ہائی اکھ بیتاب دیدار کتے بیتاب مزید کھڑی رہی تائنال وبستہ جو جو ہائی ہر آس امید کھڑی رہی ایک دین بھی اجمل نہ آئیوں پورے ترائے دین عید کھڑی رہی مہربانی مہربانی جداں عید دا چڑیا چاند سانوال تیرے راہ دو دید کھڑی رہی ہائی اکھ بیتاب دیدار کتے بیتاب مزید کھڑی رہی تائنال وبستہ جو جو ہائی ہر آس امید کھڑی رہی ایک دین بھی اجمل نہ آئیوں پورے ترائے دین عید کھڑی رہی مہربانی شکریہ